پاکستان نے یو اے ای دے 3.5 ارب ڈالر سمیت جون تک 4.8 ارب ڈالر دا ادائیگیاں دا بندوبست کر لتا اے۔ ذرائع نے دعویٰ کیتا، آکھیا دوست ملکاں نے پاکستان نوں 5 ارب ڈالر توں ودھ دی فراہمی دی یقین دہانی کروا دتی اے۔ ذرائع دے مطابق مجموعی طور اتے یو اے ای نوں 3.5 ارب ڈالر دے تن مختلف فارم دی ادائیگیاں ہونا اے، جبکہ یورو بانڈ 10 سال دی مدت پوری ہون دے بعد میچور ہون اتے ادائیگی اس ہفتے ہونا اے۔ یورو بانڈ دا حجم 1.3 ارب ڈالر اے۔ امریکی صدر ٹرمپ نے ایران نوں دتی گئی ڈیڈ لائن وچ 24 گھنٹے دی توسیع کر دتی۔ معاہدے لئی منگل رات 8 وجے ایسٹرن ٹائم the ویلا دتا گیا۔ ٹرمپ نے آکھیا منگل نوں ایران دے وچ پاور پلانٹ تے برج ڈے ہووے گا۔ ایران دے وچ تے پلاں نوں اکٹھے نشانہ بنایا جاوے گا۔ آکھیا آبنائے ہرمز کھولو، نہیں تاں تہانوں جہنم دے وچ سٹ دتا جاوے گا۔ ایران دے وچ ایہو جیہا منظر ویکھن نوں لبھے گا جو پہلے کدی نہیں دیکھیا گیا۔ امریکی صدر گالاں اتے اتر آئے۔ سوشل میڈیا اتے نہایت نازیبا زبان دا استعمال، ایرانی قیادت نوں پاگل قرار دے دتا۔ اک ہور بیان دے مختلف چینلاں نال گل بات وچ آکھیا کہ سٹیو وٹکاف تے جیرڈ کشنر ایرانیاں دے نال سخت مذاکرات کردے پئے نیں۔ امکان ہے کہ اج معاہدہ ہو جاوے گا۔ جے معاہدہ نہ ہویا تے بہت تھوڑے عرصے نوں چھڈ کے ایران نوں تباہ کر دتا جا سکدا ہے۔ معاہدہ نہ ہون اتے ایرانی تیل اتے قبضہ کرن دی وی دھمکی۔ ٹرمپ اج اوول آفس وچ فوجی قیادت نال نیوز کانفرنس وی کرن گے۔ ایران نے ٹرمپ دی دتی ہوئی ڈیڈ لائن مسترد کر دتی۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا ہے کہ ٹرمپ دے بیان انہاں دی مجرمانہ سوچ دا انعکاس نے۔ ایران دے کول جوابی حملے کرن دی صلاحیت موجود ہے۔ سویلین انفراسٹرکچر تے بجلی گھراں اتے حملیاں دا جواب ایران اوہدے انداز وچ دے گا، جبکہ درد صرف ایران تک محدود نہیں رہے گا بلکہ پورے خطے وچ محسوس کیتا جاوے گا۔ خاتم الانبیاء ہیڈکوارٹر دے ترجمان ابراہیم ذوالفقاری نے آکھیا، آبنائے ہرمز امریکہ تے اسرائیل لئی پہلے ورگی حالت وچ کدے واپس نہیں آوے گی۔ ٹرمپ مصیبت وچ گھرے امریکی صدر تے ہاری ہوئی امریکی فوج دی بے عزتی صرف گالاں دے نال ٹھیک نہیں ہو سکدی۔ پروپیگنڈا امریکہ نوں ایران توں ملن والی شکست دی رسوائی نہیں مٹا سکدا۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دے سینئر مشیر علی اکبر ولایتی نے آکھیا ہے، مزاحمتی محاذ دی متحدہ کمان باب المندب نوں وی آبنائے ہرمز ورگا سمجھدی آ، جبکہ وائٹ ہاؤس نوں دوبارہ ایہہ غلطی نہیں چاہیدی۔ عالمی تجارت تے توانائی دا بہاؤ اک وار دے وچ مفلوج ہو سکدا ہے۔ نائب صدر عارف نے آکھیا ہے کہ دوجیاں نوں دھمکاؤن والا ٹرمپ پتھر دے دور وچ پھسیا ہویا ہے۔ اقوام متحدہ وچ ایرانی سفیر نے آکھیا کہ جے اقوام متحدہ دا ضمیر زندہ ہوندا تاں ٹرمپ دی دھمکی اتے خاموش نہ رہندا۔ ٹرمپ خطے نوں نہ ختم ہون والی جنگ وچ گھسیٹنا چاہندے نیں۔ پاکستان وچ ایرانی سفارت خانے دا امریکی صدر ٹرمپ دے مواخذے دا مطالبہ۔ امن واسطے اک ہور موقع۔ پاکستان تے ہور ثالثاں ولوں ایران امریکہ سیز فائر لئی آخری کوشش۔ مصالحت کاراں دی نویں کوشش 45 دیہاڑیاں دی جنگ بندی اتے مبنی آ، جیہڑی جنگ دے مستقبل خاتمے دا سبب بن سکدی ہے۔ جنگ بندی دیاں شرطاں اتے گل بات جاری ہے۔ امریکہ ویب سائٹ دے مطابق پہلا مرحلہ ممکنہ 45 دیہاڑیاں دی جنگ بندی ہووے گا۔ اسے دوران جنگ دے مستقل خاتمے اتے گل بات ہووے گی۔ اگلے 48 گھنٹیاں دے دوران کسے جزوی معاہدے تک اپڑن دے امکانات گھٹ نیں، پر ایہہ آخری کوشش جنگ وچ وڈے وادھے نوں روکن دا واحد موقع ہے۔ دوجا مرحلہ جنگ نوں روکن دا اک معاہدہ ہووے گا۔ جو مذاکرات لئی ہور ویلے دی لوڑ پئی تاں جنگ بندی وچ توسیع کیتی جا سکدی ہے۔ وائٹ ہاؤس تے امریکی محکمہ خارجہ نے اس رپورٹ اتے تبصرہ کرن توں گریز کیتا ہے۔ وائٹ ہاؤس نوں الٹیمیٹم والی زبان چھڈ دینی چاہیدی ہے، روس دا مطالبہ۔ ایرانی ہم منصب بات وچ روسی وزیر خارجہ دا آکھنا سی، امریکہ نوں صورتحال بہتر کرن دے لئی اپنا کردار ادا کرنا پوے گا۔ صورتحال نوں مذاکرات دے رستے اتے واپس لیانا پوے گا۔ امید ہے کہ تنازعے نوں کم جیہڑا کرن دے لئی کوششاں نتیجہ خیز ثابت ہون گیاں۔ چینی وزیر خارجہ دا وی روسی ہم منصب نال ٹیلیفونک رابطہ۔ وانگ ای نے آکھیا، آبنائے ہرمز دی بحالی صرف جنگ بندی نال ہی ممکن ہے۔ امریکہ تے اسرائیل ولوں ایران اتے نویں حملے، تہران سمیت 12 شہراں وچ بمباری، چھ بالغ سمیت 24 بندے شہید۔ ایرانی میڈیا دے مطابق تہران دے جنوب مشرق رہائشی علاقیاں دے وچ حملے دے دوران تن رہائشی عمارتاں مکمل طور تے تباہ، تجار نوں شدید نقصان۔ مسجد، یونیورسٹی تے گیس سٹیشن نوں وی نشانہ بنایا گیا۔ قم شہر وچ رہائشی عمارت اتے حملہ ہویا، پنج بندے شہید۔ دوجے پاسے لبنان وچ بیروت دے علاقیاں وچ اسرائیلی بمباری نال اٹھ بندے شہید، 55 زخمی۔ ایران دے جوابی وار، اسرائیل اتے میزائلاں دی برسات۔ وسطی اسرائیل دے 15 تھاواں نوں نشانہ بنایا گیا۔ تل ابیب وچ اک عمارت تباہ۔ دیمونا وچ اسرائیلی پیٹرو کیمیکل تنصیبات اتے حملہ۔ پچھلے دیہاڑے حیفا وچ میزائل حملے نال ست منزلہ عمارت زمین بوس ہو گئی۔ تباہ شدہ عمارت دے ملبے وچوں دو لاشاں برآمد، ہور دی تلاش جاری۔ اسرائیل اتے کلسٹر میزائل دے نال تازہ حملہ کیتا گیا۔ یو اے ای دی بندرگاہ اتے میزائل حملے ہو گئے۔ وزیراعظم شہباز شریف دا حملے وچ پاکستانیاں سمیت شہریاں دے زخمی ہون تے تشویش دا اظہار۔ آکھیا، اپنے شہریاں دی ہر ممکن مدد لئی اماراتی حکام دے نال مسلسل رابطے وچ ہاں۔ پاکستان متحدہ عرب امارات دے برادر عوام دے نال کھلوتا ہے۔ کشیدگی گھٹاؤن لئی صبر تے تحمل توں کم لین اتے زور دتا گیا۔ وزیر خارجہ اسحاق ڈار تے سعودی ہم منصب فیصل بن فرحان دا ٹیلیفونک رابطہ۔ امن تے استحکام نوں یقینی بناؤن لئی کشیدگی فوراً گھٹاؤن دی ضرورت اتے زور۔ دوواں رہنماواں دا قریبی رابطے وچ رہن اتے اتفاق۔ سینئر امریکی سیاستداناں نے ایران دے خلاف غیر اخلاقی بیان اتے ٹرمپ نوں پاگل قرار دے دتا۔ پنجویں ترمیم لاگو کر کے صدر نوں ہٹاؤن دا مطالبہ۔ امریکی سینیٹر برنی سینڈرز نے آکھیا کہ ٹرمپ ذہنی عدم توازن دا شکار تے خطرناک ہو چکے نیں۔ کانگریس نوں کوئی اقدام کرنا ہووے گا تے ایسے ویلے کرنا ہووے گا۔ اقلیتی سینیٹر چک شومر نے آکھیا کہ لوک ایسٹر منا رہے نیں تے ٹرمپ دے قرار پاگلاں دی طرح بکواس کردے پئے نیں۔ ٹرمپ دی سابق زبردست حامی ٹیلر گرین نے آکھیا ہے کہ ٹرمپ انتظامیہ دا ہر اوہ بندہ جیہڑا اپنے آپ نوں مسیحی سمجھدا ہے، اوہنوں صدر دے پاگل پن وچ مداخلت کرنی چاہیدی ہے۔ سینیٹر کرس مرفی نے آکھیا ہے کہ جے میں ٹرمپ دی کابینہ وچ ہوندا تاں ایسٹر دیاں چھٹیاں دے وچ آئینی ترمیم لئی قانون دیاں گلاں نہ کردا، جبکہ صدر دی معذوری دی صورت وچ کابینہ دے اکثریتی فیصلے دے نال اختیارات نائب صدر سنبھال سکدے ہن۔ عراقی دارالحکومت بغداد وچ امریکی اڈے وکٹوریا تے ڈرون حملہ، اگ لگ گئی۔ کردستان وچ ایران مخالف کرداں دے ٹھکانیاں اتے وی ڈرون حملے۔ عراقی مزاحمت حملیاں دا دائرہ کار ہور ودھا دتا۔ کویت، اردن تے شام وچ امریکی اڈیاں اتے وی حملے۔ عراقی ملیشیا کتائب حزب اللہ عراق دا آکھنا ہے، سیکیورٹی سب لئی ہووے گی، کسے اک لئی وی نہیں۔ جے ہرمز نوں زبردستی کھولن دی کوشش کیتی گئی تاں تیل تے گیس ناپید ہو جاوے گی۔ آیت اللہ خامنہ ای دی شہادت اتے معافی ممکن نہیں۔ ٹرمپ دیاں دھمکیاں، تیل دیاں قیمتاں نوں اگ لگ دتی۔ عالمی منڈی دے وچ خام تیل دیاں قیمتاں وچ اضافہ۔ برینٹ خام تیل دی قیمت 2.2% اضافے دے نال اتے، نویں قیمت 111 ڈالر 43 سینٹ فی بیرل تک جا اپڑی۔ ڈبلیو ٹی I خام تیل وچ 2.7% اضافہ، بیرل قیمت 114 ڈالر 57 سینٹ تے آ گئی۔ پاکستان سٹاک ایکسچینج وچ منفی رجحان، 100 انڈیکس وچ 24,000 توں ودھ پوائنٹس دی مندی، انڈیکس تے نفسیاتی حداں کھو بیٹھا، 1,47,974 دی سطح اتے ٹریڈنگ۔ وزیراعظم نال وزیر ریلوے حنیف عباسی دی ملاقات۔ پاکستان ریلوے دی کارکردگی، جاری اصلاحات تے مستقبل دے منصوبیاں اتے گل بات۔ شہباز شریف نوں پاکستان ریلوے دے آپریشنل امور تے بریفنگ۔ وزیراعظم نے آکھیا، حکومت عوامی فلاح و بہبود دے ایجنڈے اتے کاربند اے۔ موجودہ حالات وچ حکومت عوام اتے اضافی بوجھ پاؤن توں گریز کر رہی اے۔ ریلوے دے نظام نوں بہتر بناؤن تے آمدن وچ اضافے اتے توجہ دتی جاوے۔ پاکستان ریلوے نوں جدید تے محفوظ سفری نظام دے وچ تبدیل کرن لئی اصلاحاتی اقدامات نوں تیز کرن دی ہدایت۔ قسم کے لوگوں کی حکومت ہے خیبر پختونخوا، جہاں پر وزیر اعلیٰ سہیل آفریدی صاحب ہیں اور وہ خود کو کہتے ہیں، ہمیشہ آپ نے دیکھا ہوگا کہ وہ جب بھی کسی میڈیا سے بات کرتے ہیں، چینل سے، کسی سے، کسی پریس کانفرنس میں، تو خود کو بڑے پراؤڈلی وہ فرماتے ہیں کہ میں چیف ایگزیکٹو ہوں ایک صوبے کا۔ جو سو کالڈ چیف ایگزیکٹو ہیں، نام نہاد سہیل آفریدی صاحب، انہوں نے اس صوبے کے اس جنازوں میں شرکت نہیں فرمائی۔ قبائلی روایات اور پشتون روایات تو اس کی تو بڑی تابندہ تاریخ ہے۔ سہیل آفریدی صاحب، آپ جنازے میں بھی شرکت نہیں۔ کے پی دے وچ عجیب الخلقت لوکاں دی حکومت اے۔ سہیل آفریدی کے پی دے نام نہاد چیف ایگزیکٹو نیں۔ وزیر اعظم دے کوآرڈینیٹر اختیار ولی خان دی گل بات۔ آکھیا وزیر اعلیٰ کے پی نے شہیداں دے جنازیاں دے وچ شرکت دی زحمت تک نہیں کیتی۔ عوام جاننا چاہندے نیں کہ صوبے دا چیف ایگزیکٹو کم وچ شریک کیوں نہیں ہوندا؟ کے پی دیاں روایتاں دے برعکس اوتھے کم ہو رہیا اے۔ وزیر اعلیٰ کے پی نوں اپنی ذمہ داریاں دا ادراک ہونا چاہیدا اے۔ کے پی دے وچ انرجی ایمرجنسی نافذ، غیر ضروری بجلی دے استعمال نوں گھٹ کرن دیاں نویاں پابندیاں لا دتیاں گئیاں نیں۔ حکومتی اعلامیے دے مطابق پشاور وچ سارے بازار، شاپنگ پلازے تے مارکیٹاں رات 9 وجے بند ہون گیاں۔ دوجے ضلعیاں دے وچ مارکیٹاں the time صرف رات 8 وجے تک ہووے گا۔ سارے ریسٹورنٹ، کیفے تے ہوٹل رات 10 وجے تک بند ہون گے۔ شادی ہال تے ہور تقریباں دے وچ رات 10 وجے تک ختم کرنیاں پین گیاں۔ کے پی حکومت نے پیٹرول سبسڈی لئی احساس فیول سپورٹ سکیم دا آغاز کر دتا۔ رجسٹرڈ صارفاں نوں 2000 روپے ماہانہ فیول سپورٹ دتی جاوے گی۔ رجسٹریشن دا عمل اج توں شروع۔ بلوچستان دے وچ ساریاں مارکیٹاں تے شاپنگ سینٹر راتی 8 وجے بند کرن دا اعلان۔ محکمہ داخلہ بلوچستان نے اعلامیہ جاری کر دتا۔ دواخانے، تندور تے نان بائے اس پابندی توں مستثنیٰ قرار۔ شادی ویاہ تے دوجیاں تقریبات رات 10 وجے تک ختم کرنیاں پین گیاں۔ اسلام آباد سیف سٹی نوں کیپیٹل سمارٹ سٹی وچ تبدیل کرن دا فیصلہ۔ وزیر داخلہ محسن نقوی دا سیف سٹی ہیڈکوارٹر اسلام آباد دا دورہ، اجلاس دی صدارت۔ سیف سٹی ہیڈکوارٹر دے نویں ڈیزائن دی منظوری دے دتی۔ سیف سٹی منصوبے نوں مقررہ مدت دے وچ مکمل کرن دی ہدایت۔ 30 مئی تک فیز 2 وی جاری تے سارے کم مکمل کرن دا فیصلہ کیتا گیا۔ محسن نقوی نے آکھیا اسلام آباد دے وچ central command and control system نوں اپ گریڈ کیتا جاوے گا۔ پولیس سٹافنگ تے شہری سہولتاں دے نظام نوں انہینس کیتا جاوے گا۔ پنجاب دے کینسر ہسپتال دی تعمیر جنگی بنیاداں اتے تیز۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا ہسپتال دے مختلف شعبیاں the digital tour. Cancer ہسپتال دے مختلف شعبیاں دا جائزہ۔ وزیر اعلیٰ دی تن شفٹاں دے وچ تعمیراتی کم مکمل کرن دی ہدایت۔ ہسپتال دے وچ 415 اسامیاں دی منظوری، اگلے ہفتے اشتہار لا دتا جاوے گا۔ ہسپتال دے ڈین، ڈائریکٹر تے ہور اسامیاں تے بہترین پروفیشنلز تعینات کرن دا حکم۔ آپریشن غضب للحق وچ افغان طالبان رجیم دے 796 کارندے ہلاک، 1043 زخمی۔ افغان طالبان رجیم دیاں 286 چیک پوسٹاں نوں تباہ کر دتا گیا۔ پاکستان نے افغانستان دیاں 44 پوسٹاں اتے قبضہ وی کر لتا۔ وزیر اطلاعات عطا تارڑ نے آپریشن غضب للحق دی تازہ تفصیلات شیئر کر دتیاں۔ آکھیا، آپریشن دے وچ 249 ٹینک، بکتر بند گڈیاں تے توپ خانے وی تباہ۔ میٹرک دے امتحان 7 اپریل دی بجائے 10 اپریل نوں ہون گے۔ چیئرمین میٹرک بورڈ غلام حسین سودو دا آکھنا اے، امتحانی نظام توں متعلق سافٹ ویئر they وچ کجھ مسائل سی، طلبہ دے وسیع تر مفاد دے وچ اہم فیصلہ کیتا گیا۔ مغربی ہواواں دا سلسلہ بلوچستان دے وچ داخل، کوئٹہ تے آلے دوالے دے علاقیاں وچ ہلکی بارش۔ محکمہ موسمیات دی مغربی ہواواں دا سلسلہ 9 اپریل علاقیاں دے وچ رہن دی پیش گوئی۔ اسلام آباد، پنجاب، بلوچستان، کے پی، جی بی تے کشمیر دے وچ بارش، پہاڑاں تے برف باری دا امکان۔ کجھ تھاواں اتے یالا دی پیش گوئی۔